امام نمازی آکھے ملے گی جنت پیے گا کوثر قبر میں اسی کو ہی چین ہوگا ارے نماز اسی کی قبول ہوگی جس کے دل میں حسین اللہ اکبر حضرات گرامی قدر توجہ فرمائے حضرت مولا حسین دے ذکر وچ آون والے ہو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ایک دن نبی پاک دا غلام آیا آکے عرض کردہ سونیا میری سرکار نے فرمایا غلامہ کیوں پریشان ہے آکے عرض کردہ کرم کی نظر ہاں پر خدا را یا رسول اللہ کرم کی نظر ہاں پر خدا را یا رسول اللہ تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ حضرات گرامی اے آتے روندہ پہ میری سرکار نے فرمایا غلامہ روندہ کیوں ہے عرض کیتی سونیا محلے والے تانے دیں محلے والے آندن اے جڑا تیرا بچہ ہے گودی اچ بچہ اٹھایا ہوا ہے کوئی 7 سال دا بچہ اللہ دی عزت دی قسم میری سرکار دی بارگاہ وچ تو صحابہ کرام نو پریشانیاں ہوندیاں سرکار دی بارگاہ وچ حاضر ہوندیاں میری سرکار نے فرمایا غلامہ کیوں تانے دیں فرمایا تانے اس واسطے دیں کہ سنیا اے بچہ آندن تیرا کوئی نہیں میں اینو تواڈی بارگاہ دے وچ حلال ہون دی مہر لواواں ہے میری سرکار دی ذات پاک اللہ اکبر خاموش ہو گئے سارے صحابہ کرام خاموش ہو گئے اللہ دی عزت دی قسم میری سرکار نے اکھاں بند کیتیاں صحابہ کرام فرماندن سرکار دا چہرہ مبارک ایویں نظر پہ آوے جی میں جناب انار ہوندے سرکار دا ایڈا حسن سرکار دے صحابہ حضور دے جناب اللہ اکبر چہرے نو پہ تکندن کسے شاعر نے بڑی سونی گل کیتی ہے او فرماندے لوگو جس طرح سونے دی قدر سنارا تو پوچھو لوہے دی قدر لوہارا تو پوچھو دل دی قدر دلدارا تو پوچھو وفا دی قدر وفادارا تو پوچھو صحت دی قدر بیمارا تو پوچھو عطر دی قدر اتارا تو پوچھو پھلا دی قدر بہارا تو پوچھو قرآن دی قدر سپارا تو پوچھو حسین دی قدر جان نثارا تو پوچھو ساڈے محمد دی قدر محمد یارا تو میری سرکار تھوڑی دیر تو بعد سرکار نے اکھاں کھولیں میری سرکار فرمایا کتھے میرا غلام روندہ پہ بچہ بھی بیٹھا ہوئے مسلمانوں تھوڑی جہی دیر گزری ہے اتنی دیر نو مسجد نبوی شریف دے اندر حضرت مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ داخل ہوئے بچپن دا جناب زمانہ ہے جڑلے اندر آئے میری سرکار نے دیکھیا وہ جڑا صحابی سی او دے بچے نے جناب کھڑے ہو کے حسین بادشاہ دا احترام کیتا جدو حضور نے اس بچے نو حسین دا احترام کر دیا ویکھیا فرمایا صحابیہ تینو مبارکان صحابی پریشان ہو گیا سونیا کیڑیاں مبارکاں فرمایا جا تیرا بچہ حلالی ہے میری سرکار نے جڑے جواب دیتا غلام حیران ہو گیا سونیا وما ینطق عن الہوا دی بولی بولن والیا سونیا تیری ہر کام دے اندر حکمت ہے ہر گل دے اندر حکمت ہے آخر اے دے وچ کیڑی حکمت ہے فرمایا تو ویکھے نہیں میرے حسین دا جڑا احترام کرے گا حلالی ہی ہوئے حسین ایسا عظیم کاری ہے حسین ایسا عظیم کاری ہے بن بدل کے قرآن